قرآن دے ارمایا اتلو ما اوحیا الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ ذرا اس قرآن پاک جس مقام دے ترجمے کے غور کرتے جانا اور بڑی محبت نظر غور کرنا۔ سونیا جاننے اور نماز پڑھے گا کہ پھر تینوں لبے گا کہ میں تینوں قرآن جو دسا۔ قرآن پاک دی گل سن نظرہ فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ فرمایا نماز پڑھے گا بے حیائی تو بچ جائے گا، نماز پڑھے گا عریانی تو بچ جائے گا، نماز پڑھے گا فحاشی تو بچ جائے گا، نماز پڑھے گا گناہ تو بچ جائے گا، نماز پڑھے گا عیبہ تو بچ جائے گا، نماز پڑھے گا گناہ تو بچ جائے گا، نماز پڑھے گا جھوٹ تو بچ جائے گا، نماز پڑھے گا زنا تو بچ جائے گا، نماز پڑھے گا شیطانیات گنڈیاں تو بچ جائے گا، نماز پڑھے گا شریعت دے شر تو بچ جائے گا، نماز پڑھے گا شیطان دے شر تو بچ جائے گا، نماز پڑھے گا سونیا نماز پڑھے گا نحوست تو بچ جائے گا، نماز پڑھے گا بے برکتی تو بچ جائے گا، نماز پڑھے گا شراب تو بچ جائے گا، نماز پڑھے گا زنا تو بچ جائے گا، نماز پڑھے گا سود تو بچ جائے گا، نماز پڑھے گا اللہ پاک کی ناراضگی تو بچ جائے گا، نماز پڑھے گا میرے رحمان کی نافرمانی ناراضگی تو بچ جائے گا، اور نبی پاک کی ناراضگی تو بچ جائے گا، فرشتیاں کی لعنت تو بچ جائے گا، نماز پڑھے گا اے اللہ تیری زندگی نو چمکا دے گا، نماز پڑھے گا اللہ تیرے گھر نو چمکائے گا، نماز پڑھے گا اللہ تیرے سینے نو چمکائے گا، نماز پڑھے گا اللہ تیرے چہرے نو چمکائے گا، نماز پڑھے گا اللہ تیرے رزق نو چمکائے گا، نماز پڑھے گا اللہ تیرے کاروبار نو چمکائے گا، نماز پڑھے گا اللہ تیرے دل چ بہار پیدا کرے گا، نماز پڑھے گا سونیا تیری زندگی چمک جائے گی، نماز پڑھے گا اور تیری اخیر سونی ہو جائے گی، نماز پڑھے گا اللہ پاک تیری قبر نو چمکا دے گا، اور نماز پڑھے گا سونیا نماز پڑھے گا تے اللہ تیری آخرت نو چمکا دے گا، نماز پڑھے گا اللہ پاک تیری زندگی اور تیری قبر تیرے حشر نو چمکا کے نبی پاک دے ہاتھوں حوض کوثر تو جام پلا کے اللہ پاک تینو جنت دے کے تے نبی پاک دا ساتھ دے گا۔ ایک کری پھر آکھو اور نماز پڑھے گا تے بہاراں ہی بہاراں، نماز پڑھے گا تے اللہ تینوں کامیابیاں ہی کامیابیاں عطا کرتا جائے گا، اور نماز نال پیار پالے نماز نال محبت پالے، نماز پڑھیا کر قرآن اندر فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ آؤ نا میں تھوڑا جہا کے لے چلا، اور جڑا بندہ نماز نہیں پڑھتا تے جڑا بندہ نماز پڑھتا ہے اس کا انجام کی ہے؟ حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں تینوں نبی پاک کی زبان تو نکلن والے الفاظ سنانا چاہتا ہوں، ذرا دھیان کر لیا جے۔ اور آج نماز دا نام لئیے اور تیرے دل چ گھٹن ہون لگ جاتی ہے، اور تیرے دل چ تنگیاں ہون لگ جاتی ہیں۔ بچوں میرے ول دھیان کرو پترو، ذرا گل سنن والی ہے، گل سن لیا جرا۔ آج جناب والا اور نماز دا ٹائم ہو جائے، او اذان ہون
لگ جائے اور تیرا دل نہیں کرتا کاروبار کی پیڑی کر رہے پیا اور تو اپنے پراپرٹی دفتر سے بیٹھے تو اپنی جناب ملازمت کر رہے پیا تو جناب والا اپنی فیکٹری سے بیٹھا ہوئے کہ تیرے کو کسٹمر آئے نے اور تیرا دل نہیں کرتا انہاں دا ساتھ چھڑ دے اور تیرا جی نہیں کرتا انہاں چھڑ کے جان دے اور تو اپنے گھر دے اندر بیٹھا ہوئے بچے تیرے نال کھیل رہے ہو اور تو اپنے ٹیوی بچیاں فیملی چ بیٹھا ہوئے تے جناب تو بڑا پرسکون ہوئے تے نماز دا ٹائم ہو جائے نماز دا وقت ہو جائے تے تیرا دل نہیں کرتا نماز پڑھ لو اور تیرے دل چ تنگیاں آنیاں شروع ہو جاندیاں اور میرے وال ویکھو میرے وال ویکھو جوانا میرے وال ویکھ حدیث سنانا میں تینوں دھیان کردا نماز دا ادب تے قرآن دا ادب اور اللہ دے گھر دے ادب نوں روزے خاطر رکھو رب دھیان کرو بڑی محبت نہ ماحول خراب نہ کرو تے ادھر جناب والا میں دسنا پیا تیرے دل چ گھٹن ہون لگ جاندی ہے اے اذان اور میں کئی ایسے بے ایماناں نوں ویکھیے اور جڑے ظالم مسجد دے نال کرانا ہے اذان ہون لگ جائے کہ ظالم قسم دے لوگ کہتے ہیں اذان ہونی نہیں چاہیے اے لاؤڈ سپیکر ہونا نہیں چاہیے اور ظالم اور کنجر خانہ چلے تے سپیکراں چ چلے اور موسیقیاں چلن تے سپیکراں چ چلن اور کنجر نچن تے انہاں دے جناب گانے چھڈے جان تے سپیکراں چ چھڈے جان اور ساری دنیا سن دی ہے سیاستدان گجن تے سپیکراں چ گجن یہ جناب والا گردواریاں چ چلن تے سپیکر لاؤڈ چلن اور جناب ڈیجیاں چ چلن لاؤڈ سپیکر چلن ہر تھان تے ڈک بھی چلے میٹھی دی رسم ہوے تے ڈک چلے بازار ہوے دکان ہوے تیری گڈی ہوے تے ڈک چلے ڈھپ ڈھپ کر کے چلے تو انجوائے کرنا ہے اور سالم میں او بندہ جنوں نفرت جناب لاؤڈ سپیکر چ جدوں اذان دی آواز ہوندی ہے جدوں آکھیا جاندا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح اور جڑا بندہ انہاں لفظاں تو تنگ پہ جاتا ہے وہ سمجھ لے کہ اودیاں تباہیاں شروع ہو گئی ہیں اودیاں بربادیاں شروع ہو گئی ہیں وہ بندہ ناکامی دی طرف وہ بندہ آگ دی طرف اللہ سبحانہ نا جان اج علماء دعا کر دے عرش والے کتے مسجد دے نال کرانا ہوے ساڈا ساڈی نسل سور جائے عرش والے اسی ستے ہوئے آرام کرتے ہوئے تے اذان کرے مؤذن نسیمہ والا اذان کرے تے ساڈے کنا چ آواز پھیلے تے اسی جا کے تے اپنے رحمان دے در تے حاضریاں دے آئیے اپنے خالق کے سامنے حاضریاں نمائیے ویا میں پیغام دینا چاہنا اس بندے نو جنوں نماز دی گل سن کے تے نفرت ہو لگ جاتی ہے اور نماز دی گل سن کے کیا پریشان ہو جاتا ہے اذان سن کے پریشان ہو جاتا ہے اور میں اس بندے نو دسا اپنے نبی پاک کی زبانی دس جاواں اپنے کولوں گل کرن دا قائل نہیں حبیب کبریا فرماتے نے فرمایا جیڑا بندہ نماز دی حفاظت نہیں نہ کردا وہ نماز دی حفاظت نہیں کردا یا نماز نہیں نہ پڑھدا میرے آقا فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک دی عدالت لگی ہوئے گی فرمایا اللہ پاک کے اس بندے نو جہنم دے اندر اوتھے سٹے گا جتے فرعون نو سٹیا جائے گا اور جتے نمرود نو سٹیا جائے گا اور جتے انہاں ظالماں اللہ پاک جتے اپنے دشمناں نو سٹے گا اوتے بے نماز نو سٹ دے گا جڑا نماز تو نفرت کرتا رہے جڑا فیملی دے پیچھے لگ کے نمازاں چھڑتا رہے اور جڑا
تے پیچھے لگ کے تے نمازاں چھڑدا رہے اور جڑا کاروبار دے پیچھے لگ کے نمازاں چھڑدا رہے اور جڑا دنیا تے کھیل تماشیاں سیاسی میداناں دے پیچھے لگ کے نمازاں ترک کردا رہے اور سونیا اور چھڈ لے کنیاں پوچھے گا اور نماز نہیں نہ پڑھدا یاد رکھ لے ایک دن وہ بھی آن والا ہے اور جدھر سایاں تیری بھی نماز پڑھ دینیا اور نماز جنازہ پڑھ دیتا جا رہے تے ٹھکانہ یاد رکھی اور نماز نہ پڑھنے والے ہو تیرے ٹھکانے دا اعلان ہو رہا فرعون نمرود دے امان دے نال ہوئے گا تے جہنم دے اندر سادہ پڑھنا ہوئے گا آؤ نہ پھر دوسرے پاس میں کو بندہ بکھاؤں اور ایسے ایسے بھی تے بختاں والے ہویا کر دینے اور میں بڑے بڑے باپیوں نے دیکھا ہے اللہ دی قسم ٹریا نہیں ہو جانا اور جوانا فجر دا ٹائم ہوندے موبائل پیندہ سو جانا اور پاپ جی کھیلتا فیس بک تے ٹک ٹاک چلاتا چلتا سو جانا ہے فجر تیری لگ جاندی ہے اشراق تیری لگ جاندی ہے ضحا تیری لگ جاندی ہے ستیاں لگا دینے پر جانے ہوئے ہوئی تے بختاں والے ہویا کر دینے ہوئی تے مقدرہ والے نصیبیاں والے ہویا کر دینے اور میں بھی رات دیا طریقیاں تے تحجد دا ٹائم لوگو فیصلہ پاتے ہو اللہ دی قسم میں اندھیرا چھایا ہوندے تے کئی بزرگ باپے اور چلے بھی نہیں جانا اور اکھاں تو نظر بھی نہیں آتا تے دیوارہ نال ہاتھ باپا کے مسجد جا رہے ہوندے اور سونے کہ بزرگ بندے چھے اٹھ سکتے تے جوانا تو کیوں نہیں اٹھ سکتا اور تو کیوں نہیں اٹھتا باپے اور آنوں پوچھو نا بابا جی کاری پڑھ لیا کرو تو آٹے کو جو چلیا نہیں جانا بزرگوں کاری میں کے آرام نال پڑھ لیا کرو بزرگوں تسی آرام کریا کرو بزرگوں کتے تکے کھاندے ہو بزرگوں کتے جناب اکھاں تو نظر نہیں تو ہوتا تسی اندھیرے اندھیرے تے تکے تے ٹھوٹے کھاندے جاندے ہو تے باپے اور یگو دیڑو پترو کیویں رویے نماز ٹائم اپنے خالق دے در تے جا کے حاضری نہ لوائیے تے چین نہیں آندا سکون نہیں آندا اور سونیا اجدا پڑ جانا آئے اور کئی ایسے بھی تے بندے ہویا کر دے نا جنہیں جنابے والا نماز پڑھ دینے اور دنیا دا کاروبار رہ دے رہ جائے جدو اذان دا ٹائم ہو گئی ہے کاروبار بند کر دے ایادے دنیا نال رابطے ختم اور میرے رحمان نال میرا وقت شروع ہو گیا ہے اور میں وہ دے سامنے سارے چکھاڑ چلے جنہیں میں نو رنگ لائے نے جنہیں میں نو رزق کے برکت دیتیاں جنہیں میں نو کاروبارہ دا مالک بنایا جنہیں میں نو عقل دا مالک بنایا جنہیں میں نو سمجھ دا مالک بنایا اور تے میں اپنے خالق دے سامنے نماز چلے ہو اور ایسے ایسے بیتے ہویا کر دینے ایسے ہم میں آنا اور جنہ حکم دا رب دا ولی ہے جنہ اس دور دے اندر سب کو چھڑ چھڑا کے تے رب دے بوئے تے آ جانا ہے تے آکے مٹھی مٹھی زبان نال کلیاں پہ کے اذان ہو گئی ہے اجے امام صاحب نے نماز شروع نہیں کی تھی ایک کدی اوز کونے تے بہ جانا ہے کدی اوز کونے تے بہ جانا ہے کدی اوز کونے نہ ٹیک لا کے کلیاں بہ کے اپنے رحمان نواندے شاہ میرے پلے تے کچھ نہیں ہو میں تیرے بھوئے تے آیا تیرا منگتا بن کے آیا میں تیرا فقیر بن کے آیا میں
تیرے قوت تیریاں جڑیاں تو میرے تے نعمتاں کیتیاں نے میں انہاں دا شکرانہ پڑھن آیا میں تیرا شکر ادا کرن آیا اور کئی ایسے بھی تے رحمان دے لاڈلے ہویا کردے نے جڑے اپنے عرشاں والیا پتہ نہیں چج نال پڑھی جائے کہ نہ پڑھی جائے اللہ جویں بھی ٹوٹی پھوٹی پڑھنے آوے شاہازی تے تیرے سامنے حاضریاں لوان آیا اللہ قبول کر لے اور جان لے اور جڑا بندہ جناب اے ذہن رکھ دے دنیا رہندی ہے تے رہ جائے نماز نہ رہے کاروبار رہندے تے رہ جائے میرے رب دے سامنے حاضری نہ رہے دنیا رہندی ہے تے رہ جائے فجر نہ رہے ظہر نہ رہے عصر نہ رہے مغرب نہ رہے عشاء نہ رہے اور یار رہندے تے رہ جائے فیملی رہندی ہے تے رہ جائے نماز نہ رہے سارے ناراض ہوندے نے تے ہو جا کاروبار رہندے تے رہ جائے سیاسی میدان کھیل دا میدان رہندے تے رہ جائے پر نماز نہ رہے حبیب کبریا فرماتے نے فرمایا تیرا بندہ نماز پڑھ دے قائم کر دے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو نور بھی دے گا یعنی تینو چمکا بھی دے گا ادا چہرہ بھی چمک رہا ہوئے گا ہاتھ پیر وضو والے اعضاء بھی چمک رہے ہوں گے انہوں اللہ قرآن بھی دے گا اللہ کامیاب کر کے تے اپنی جنت دیا نعمتاں دا مالک بنا دے گا ایک گری پھر آکھو فرمایا جڑا بندہ نماز پڑھدا ہے کدی محبت بات صحیح نہ تے جان دے ہو فیصلہ آبادی ہو اکثر بندے جوان بیٹھے ہو میں اپنے ذات کے تواڈے نال ایک گل کر جانی چاہنا اللہ دی عزت دی قسم جے اور جدوں بندہ فرضی پڑھن لگ جاندا ہے تے بندے نو جاسے ڈاؤن ہے اور بندے نو لذت ایڈی ہوندی ہے اور بندے نو اطمینان نہ ہوندا ہے اور بندے نو قرار نہ ہوندا ہے اور بندے دا دل نماز نال جڑ جاندا ہے اور نماز نال محبت پہ جاندی ہے پھر بندے دا دل کر دے کیڑا ٹائم ہوئے تے میں اپنے خالق دے سامنے جا کے سجدے چ سر رکھ لواں کیڑا ٹائم ہوئے میں اپنے مالک دے سامنے کھڑا ہو جاواں تے جان ہے اور نمازی بندہ کدے کدے دنیا سو جاندی ہے تے نمازی بندہ رات دے پچھلے پیر اٹھ کے تے نفل پڑھ لے تے لذتاں چکھ لیندا ہے اپنے خالق نال گلاں کر لیندا ہے نماز قائم کر لیندا ہے اللہ اللہ دھیان کریا جڑا اوئے اے ہوئی تے بندہ کامیاب ہے اور جدوں لذت آنی شروع ہو جائے سمجھو اللہ نال پیار پہ گیا ہے اور جدوں پیار پہ گئے اللہ دی قسم اللہ کسے موقع تے تیرا ساتھ نہیں چھٹے گا ہر میدان سے میرا خالق تینوں کامیاب کرے گا نماز پڑھیا کر اور جنت دے 8 دروازے کھلا لیا کر اپنے ماں کدے نماز نہ چھٹ بیڑا سوڑیو کدے نماز ترک نہ کر بیڑا اور جوانوں میں نو رونا دے اور کیڑا کیڑا رونا رونی توڑے سامنے اے رمضان دیا راتا نے اے رمضان دا بابرکت مہینے اور میری ملت دے جوان کو پتہ نہیں کی پڑ گیا اے میری ملت دا جوان جنا یہاں تے ساری رات موبائل چلا کے تے واپس آیا کر دیتے یہ ساری رات رمضان دیا راتا یہ ظالم جناب گلیاں بازاراں تے کھیل کود کے تے ساری رات گزار کے سحری کر کے تے سو جاتا ہے اور کیسا ہے جوان ہے ساری رات کتے موٹر سائیکل تے گھومتا رہتا ہے کتے یاراں دیاں محفلاں چ بیٹھا رہتا ہے اوے رونا پاوے جس رات دے اندر تو قرآن پڑھدا سی جس رات دے اندر تو نفل پڑھدے سن جس رات دے اندر اپنے رب کولوں اپنے غلام بخشوانے سن اوے او رات ضائع کری جانا ہے سونیا اور جوانا کس بربادی وال چل پے اور کس تباہی وال چل پے اور آ جا نماز
والے آجا مؤذن تینو آواز ماردا رہ جاندے تینو رحمان والے بلاوندا رہ جاندے او تیرے دل دی اندر ذرا نرمی نہیں آندی تو ذرا جناب والا نماز والے نہیں آندا تے جوان دا حال وے اگر اینو کو نماز دی دعوت دے دے نا تے اگوں بہانے بڑے لا دینا ہے اے تے نہیں بڑے ہویا کر دے جی میں کپڑے خراب لے مینو کھلا مسئلہ میں مسجد سے نہیں جا سکتا میں نہ پاکا میں بھی تے جے آکو کتے ریسٹورنٹ تے چلیے کتے کھانا شانا کھاویے تے پھر جناب پاج کے کپڑے بھی پاؤنا ہے سب کو جکا رونا ہے اور کیوں نفرت کرنے نماز تو سنیا آپ میں تینو انگے لے چلا راتیان نلگر سن دے جایا دے میں تو نے گور گل سنا نہیں جانا وا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم حبیب کبریا فرماندے نے فرمایا جس بندے دا سر بوجھل ہو جانا ہے آج نماز پڑھنی بیٹھ ہے کتے تیرا باپ تینو سختی نہ لے آئے نا اور کتے مولوی صاحب تیرا ہاتھ پڑھ کے مسیحے لے اور کتے تیرا بڑا بھی یہ نمازی ہوئے تینو مسجد سے لے آئے کہ تیرے سار سے درد شروع ہو جانا ہے تیرا سار پوچھن ہو جانا ہے ویا میں تینو دسا حبیب کبریا فرمان دینے فرمایا قیامت دا دن میں اللہ پاک جناب نبی پاک میرا کی شہر تے گئے رہے حضور نے بیٹھی ہے کچھ لوگ ایسے نے انہاں دے جناب سار رکھے گئے آگ دے پتھر دے اینج رکھ کے بڑے بڑے آگ دے پتھر فرشتے لے کے انہاں دے سراں تے مار دینے پہ اور سار دا ٹکڑا ٹکڑا ہو جاتا ہے سار لیزا لیزا ہو جاتا ہے ایک پھر ٹھیک ہوتا ہے ایک پھر مار دے پھر سارے دارے دا آج کتے کو ایکسیڈنٹ میں کیا ہوگی کتے کسے دا جناب سارے کسے بڑی گٹی دے تھلے آ جائے مگر بکرا ہو جاندہ ہے دماغ کی کھوپڑی بکری ہو جاندی ہے دماغ پھٹ جاندہ ہے کہ کندانو آت لاتا پھر میں مری آت رکھ لے اور بے نمازی آؤ قیامت نو جدو رحمان کو جائے گا اور جدو اجلا سلام کیتا جائے گا اور پھر توبہ بھی کرے گا تے کام نہیں ہوانی پھر جناب والا وقت گزر گیا ہوئے گا فرمایا نبی پاک نے پوچھئے فرمایا جبریل اے کون بد نصیب نے جنہ تے اینا جناب اللہ نراض نے انہاں نے دا سفر شروع کیتا جا رہے ہیں عزت جناب والا دھیان کرنا ذرا غور کرتے جانا جبریل فرماتے نے سونیا اے او لوگ نے جنہ دے سار نماز دے وقت بوجھل ہو جاتے سن جنہ دا نماز پڑھن تے نہیں سی مندا جنہ دا نماز پڑھن تے جی نہیں کردا اے آؤ فیصلہ بدیو آج فجر گزار دینے بستر سے لگا دینا ہے اور زور لگانا ہے کاروبار پہ بیٹھ کے گزارنا ہے اثر تک لگا دینا جناب حساب کتاب کر دیا لگا دینا اور مغرب دا ٹائم ہوتا ہے کاروبار بند کر کے تے گھر پہنچ جانا ہے نماز پھر نہیں پڑھتا عشاء دا ٹائم ہوئے گھرانے کے بہنا ہے ڈنر کرنے اولاد دے نال کتے LCDیاں لگیا تے ڈرامے دا ٹائم ہو گیا ایک میچ دا ٹائم ہو گیا فلانا ڈرامہ سا ساری فیملی گل کے بیٹھ کے نکلے اور عشاء فیملی سے لگا دینا ہاں میں تینوے تے کو اور حدیث سنانی چاہنا اور میرے نبی پاک کی میں نفرت کر دینے حضور ایک دن جناب مسجد نبوی کے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم حبیب کبریا اے جناب فجر دا ٹائم نبی پاک اسلام مسلح تے کھڑے ہو گئے صحابہ کھڑے نے کہ میرے آقا فرماندے نے فرمایا او میرے صحابیوں میرے سپاہیوں میرے دیوانیوں میرے
پروانے ہو فرمایا میرا جی کر دے فجر دا ٹائم تے میں کسے دی ڈیوٹی لگاواں میری تھاں تے نماز پڑھا دے تے میرا دل کر دے میں جناب چند جواناں نوں نال لے جاواں تے نال لے جا کے انہاں لوکاں دے گھراں نوں اگ لا دیاں جڑے نماز نہیں پڑھدے بے نمازی جڑے فجر دے ٹائم بستر تے ستے نے حضور فرماتے نے میرا جی کردا ہے میں انہاں دے گھراں نوں اگ لا کے تے ساڑ دیاں اگر مینوں ڈر عورتاں تے بچیاں دا نہ ہوئے تے مینوں گھر ایڈے بھڑے لگدے نے جس گھر دے اندر فجر نہ پڑھن والا نماز نہ پڑھن والا اور میرے نبی پاک نے انہی نفرت کیتی ہے بے نماز تو اور جڑا ایک نماز فجر دی نہیں پڑھدا او دے تو انہی نفرت یار سوچنا اور جڑا بندہ پنج دیاں پنجے نہیں پڑھدا اور کئی ایسے ایسے بھی ہے جمعہ بھی نہیں جے پڑھ دے اور کئیاں نوں تے عید پڑھنی نصیب نہیں دے ہوگی انہاں نوں تے ادھر ہی جناب ٹاک راؤندے مولوی صاحب نال جس دن نماز جنازہ انہاں دا اپنا پڑھیا جاندا ہے وہ اسے دن جناب والا انہاں دا ٹاکرا ہوندا ہے دھیان کرنا ذرا او دینار تو پہلا نمازی پڑھدا اولاد نو نمازی بنا جا اور بیٹی نو نمازی بنا جا اور بیٹے نو نمازی بنا جا پڑھا جا نماز نہ بچیاں نو انہاں نو جناب نماز دا وارث بنا جا تیار کرنا دو گلاں سنو تے گل مکا دئیے ذرا غور کر دے جانا بڑی محبت نہ کر سنیا جے آج جناب فجر دے ٹائم نماز لگا دینا ہے پھر 10 بجے اٹھنے ناشتہ کرنا ہے کاروبار تے جانے ایک نہیں آج دن کیویں دا ہے نحوست ہی پہ گئی ہے پتہ نہیں کی گل کنے جادو کیتے نہ کاروبار چل دے نہ جناب والا گھر چ کو برکت گھر نوں ہی نظر کھا گئی گھر چ بھی جادو چل گیا گھر چ بھی لڑائیاں نہیں مکدیاں گھر چ بھی جھگڑا نہیں ختم ہوندا پتہ نہیں کسے میرے تے جادو کر سکیا ہاں سونیا اور تیرے تے جادو ہو گیا ہے تیرے تے جادو کسے انسان نے کیتا تیرے تے جادو کسے شریک دار نے کیتا تیرے تے جادو کسے شریک والے نے کیتا اور تیرے تے جادو کیتا ہے تے شیطان نے کیتا ہے شیطان لعین ابلیس نے کیتا ہے میں ثابت کرنا نحوست دے اندر دن گزارنا ہے ہاں میں تینوں دسا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا جیڑا بندہ فجر دے ٹائم ستا رہندا ہے اے نماز لگا دیندا ہے فرمایا شیطان آندا ہے تے آ کے ہر بندے دی بدھی تے جادو کردا ہے تے جادو دیاں کنکیراں لاندا ہے فرمایا جادو کردا ہے اے دے تے نحوست پھوک جاندا ہے فرمایا تیرا بندہ پھر نماز ٹائم نہیں اٹھدا پھر نحوست ہی پئی رہنی ہے اور پھر جادو ہی ہویا رہنا ہے پھر شیطانی اثرات ہی رہنے نے پھر تو دماں دروتا والیاں کولوں بھجدا پھردا ہے کتے عقیدے خراب کر لینا ہے یا میں تینوں دسنا چاہنا او یا جادو دا حل سن کے لے جا اور نظر بد کو آستم تے اس کو بچاؤ دا طریقہ سن کے لے جا نبی پاک فرماتے نے حضور فرماتے نے جیڑا بندہ فجر دے ٹائم اٹھ جاندا ہے اللہ پہ حکم نہ جادو دی ایک گرا ٹوٹ جاندی ہے اے اٹھ کے تے وضو کر دے تے جناب جادو دی دوسری گرا بھی کھل جاندی ہے جادو ختم ہو جاندا ہے اے پھر جناب مسجد چ آ جاندا ہے آ کے جماعت نال پڑھدا ہے اللہ اکبر جڑے جناب نماز شروع کر دے تے آسمان والا رحمان اے دے تے انہاں
کر دے ایدی رحمت کر دے اللہ دے فضل نال جادو دی تیسری گرا بھی ٹوٹ جاتی ہے نحوست ختم ہو جاتی ہے شیطانی اثرات مک جاندے نے تے آپ میں تینوں دساں نبی پاک نے فرمایا جڑا بندہ فجر دی نماز جماعت نال پڑھ دے اللہ پاک او دے مال تے جان تے ہر شے دی آپ حفاظت کردا ہے کدے نقصان